نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، نعرۂ حیدری۔ زندہ و سلامت رہو، صلوات اچی آواز نال پڑھو والے۔ دعا منگدا، مولائے کائنات تہاڈے اس پاک دربار اچ ٹرایا منظور فرماوے۔ اللہ بھاویں جیہڑے مقصد لے کے آئے ہو، پاک زہرا دا کریم بچڑا تہاڈے پورے فرماوے۔ بانیان دی پڑی وچھائی، میرے توں پہلے اور بعد وچ پڑھن والے تمام معززین دی پڑھائی، میں ناچیز دی نوکری، میرا وارث حسین اپنی عظیم بارگاہ چ قبول تے منظور فرمائے۔ ایہو کر سارے حلالی مل کے تمام مرحومین مومنین دے درجات دی بلندی واسطے فاتحہ پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔ صلوات دا پڑھنا عبادت ہے، اچی آواز نال صلوات۔ بیماراں دی صحت یابی واسطے صلوات پڑھو۔ اپنے وارث امام زمانہ علیہ السلام دے ظہور اچ تعجیل واسطے صلوات اچی آواز نال پڑھو۔ صاحبان محترم، ارباب دانش، محبان وارثان کائنات، ہن تک جتنے بادشاہ دے ثنا خوان پڑھ گئے یا جنہاں پڑھنا ہے، ساریاں دا جوڑے بردار ہون دی حیثیت نال تہاڈی سماعت دے نور محل دے صحن اچ مودت آل محمد دا مصلیٰ وچھا کے اصول دیاں چند رکعتاں پڑھنا چاہنا۔ مجمع کافی ہے، سطراں میں ابتدا اچ دو پڑھنیاں ہن، اسے توں میں اندازہ لانا جو میں 15 منٹ پڑھ سکدا کہ نہیں پڑھ سکدا۔ ہے اجازت؟ بابا جی دعا کرنا۔ خدا سے جب بھی ہے مانگا حسین کا صدقہ۔ اللہ دی قسم، جدوں گھروں ٹردے ہو نا، صرف مجلس پاک دی نیت کر کے تے قدم چیندے ہو مجلس والے پاسے، اللہ اس پاسے والے فرشتے نوں آہندا، جا تیری اج چھٹی ہے، بندہ حسین دی مجلس دے پاسے ٹر گیا۔ ہر بندہ بولے، حیدری۔ جیہڑا بندہ پوری طاقت نال آکھے یا علی، جدوں تسی یا علی آکھدے ہو، اس ویلے علی بادشاہ دی پاک اماں دی، کعبے دی محسنہ، یا انج آکھاں اللہ دے مقبوضہ گھر نوں آزادی بخشن والی بی بی، تہاڈی زبان وچوں اپنے پتر دا ناں سن کے آہندی، او میرے پتر دا ناں خوش ہو کے لین آلیو، اچا لین آلیو، جاؤ میں تہاڈی تے تہاڈی ماں دی جنت دی ضامن بن گئی۔ ہیں، کتنا منافع ہے یا علی آکھن دا۔ خدا سے جب بھی ہے مانگا حسین کا صدقہ۔ میرے بھائی عطا حسین نوں مالک زندگی اس دی دراز فرماوے، بڑی فصیح و بلیغ تقریر کیتی، بڑیاں سوہنیاں گلاں کیتیاں۔ میں ملنگ جیہا بندہ، بالکل تھوڑا ٹائم ایتھے آؤنا، پڑھن نالوں میرا آؤنا ضروری ہے۔ انجے ضروری ہے جیویں مسلمان توں مومن ہون واسطے علی ولی اللہ پڑھنا ضروری ہے۔ تو سطراں میں آکھن لگا، سطر پوری کرنی ہے تے عبادت دی تکمیل ہو جاوے۔ خدا سے جب بھی ہے مانگا حسین کا صدقہ، ذہن چ خدا رہوے۔ تے لاہور والے تو لطف تاں آؤنا ہے۔ خدا سے جب بھی ہے مانگا، خدا سے جب بھی ہے مانگا حسین کا صدقہ، خدائی دے کے بھی کہتا ہے میں نے کچھ نہ دیا۔ تہاڈی زندگی ہو سدا جی۔ ہیں؟ بادشاہ حسین بادشاہ۔ اے یار، لے وی میں، میرا خیال ہے کافی دیر ہو گئی مجلس پاک چ بیٹھے ہاں۔ ایہہ کسے چنگی ماں دا پتر اے۔ اس کلے بچے نے ڈیوٹی لئی اے۔ اجے تک کافی سارے نوجوان نیں جنہاں اجے نعرہ نواں وی نہیں کیتا۔ بسم اللہ۔ ایہہ آ۔ بھائی ذاکر حسین، مالک تیرے بخت بلند فرماوے۔ ہیں؟ تے ہن ٹائم اے، میں پڑھن لگا تے بڑی جلدی۔ نہ رہنما نہ طریقِ سفر بدلتے ہیں۔ لاہور آلیو، وافر بات کرن دا عادی نہیں۔ بزرگاں نوں سبق سناونا اے، سادات توں دعا لینی اے تے مومناں توں وی دعا لینی اے۔ نہ رہنما نہ طریقِ سفر بدلتے ہیں، نہ ہم ہواؤں کا رخ دیکھ کر بدلتے ہیں۔ اپنی گل نہیں کر رہیا، ہر علی والے دی گل کر رہیا۔ نہ رہنما نہ طریقِ سفر بدلتے ہیں، نہ ہم ہواؤں کا رخ دیکھ کر بدلتے ہیں۔ کیوں؟ ہم اہلِ بیت کے سائے میں رہنے والے ہیں، کرائے دار نہیں ہیں جو گھر بدلتے ہیں۔ ہر بندہ بولے پوری طاقت دے نال، حیدری۔ ہاں جی۔ یار، علی والا نہ بولے تو بڑی، اللہ دی قسم، چھوٹی بات ہے۔ حیدری۔ اسیں جیہڑا تہانوں آکھ دینے اتے کھلو کے منبر تے دوویں ہتھ چا کے نعرہ حیدری، اس واسطے نہیں آہندے جو تہانوں کوئی تکلیف دین آؤنے آں۔ ہیں؟ تہانوں بٹھا کے تہاڈی مہربانی۔ میں کدی وی نہیں آکھیا جو جیہڑا اج نہ بولسی اس کدی بولنا ہی نہیں، اس قبر چ نہیں بولنا، بالکل غلط بات ہے۔ منبر دی قسم، سنن دا مقام بہت بلند ہے۔ بندہ اتنی دیر آؤندا ہی نہیں مجلس پاک چ جب تک سیدہ کونین اس دے بخت اتے منظوری دی مہر نہ لاوے۔ اسیں ایہناں دوویں ہتھ بلند کر کے حیدری آکھنے آں۔ بولو، تہانوں تھکان واسطے نہیں آہندے، صرف اس واسطے آکھدے آں دوویں ہتھ بلند کرو جو اک ہتھ نبوت دی گواہی چ اٹھے، اک ولایت دی گواہی چ اٹھے۔ دوویں ہتھ بلند کر کے حیدری۔ ہن ہے اجازت میں قصیدہ پاک پڑھاں؟ تیاری تے میرا خیال ساری جماعت دی ہو گئی، ہو گئی نا تیاری؟ میرے بھائی نے قصیدہ پڑھیا، علی زندہ دلوں کا پیشوا ہے۔ ایہہ مینوں ہن بھل گیا قصیدہ۔ اینا پرانے دور دا میں لکھیا تے مینوں اج سگوں یاد آ گیا تے میں ہن سوچیا گھر جا کے اس نوں نواں کرساں۔ بھائی علی عباس آہندے نیں سانوں سمجھ آ گئی جی۔ اللہ پاک گواہ ہے، میں کوئی کسے گل واسطے نہیں آکھیا، مینوں بھل گیا۔ تے میرا خیال ہے تہانوں میں اج بالکل تازہ ترین قصیدہ مخدومہ فضہ دا سناواں۔ ایہہ آ ہے اجازت پڑھاں قصیدہ؟ فضہ کس نوں آہندے نیں؟ کون ہے فضہ؟ کسے سردار دی شان ویکھنی ہووے نا، تو اس سردار دے نوکراں نوں ویکھو۔ میرا لاہور دا اپنا مجمع، اس واسطے اپنا نہیں آکھ رہے، تسی بولسو۔ چنگیاں گلاں کریے تے لاہوری بولدے نیں۔ اللہ دی قسم ہے، لاہور والیاں نے بڑے بڑے بندیاں نوں بنایا۔ خوش آمد آلِ محمد دی کردا۔ کجا رضا جھنڈوی، کجا محمد و آلِ محمد دا ذکر۔ جنہاں دا ذاکر اللہ ہووے، رضا جھنڈوی انہاں دی ذاکری نہیں کر سکدا۔ فخر تے ہے ہی نہیں اس گل تے۔ جس سردار دی شان ویکھنی ہووے بابا جی، پھر نوکر نوں ویکھو۔ اسی امیر ہو جاویے تھوڑے جئے، تے ساڈے گھر کوئی کم کرن والا ہووے، منبر پاک تے کوڑ ماراں، ہنے سائیں جان لے لوے۔ میرے گھر تے کوئی بی بی کم کرے، چھوٹی ہووے تے میں آہنا میری دھی ہے، وڈی ہووے تے قدماں تے ہتھ لا کے آہنا اماں میرے واسطے دعا کریں، جو میرے وارثاں درس ایہو کجھ دتا ہے۔ نہیں تے بندے بڑے چوڑے ہو کے آہندے نیں، او ساڈا نوکر آ رہیا، ساڈی نوکرانی آ رہی۔ آلِ محمد دے بوہے تے لوک آئے نوکر بن کے، نہ نوکر نہیں سمجھیا، کسے آکھیا توں ساڈی اہل بیت وچوں ہے؟ تھکیا نہ کرو یار، تھکیا نہ کرو۔ ہیں؟ جے کوئی نوکرانی بن کے جا، کسے آکھیا دھی ہے، بہن ہے، ماں ہے، ایہہ گل ہے۔ اچھا، اک گل دساؤ مینوں، آلِ محمد دی شان بیان کرن واسطے ذہن یا اللہ دا چاہیدا ہے تے ذاکر محمد آپ چاہیدا ہے؟ رضا جھنڈوی جیہا نہیں۔ منبر گواہ ہے۔ ایہہ تجربے دی بات ہے، سب توں کمزور ترین ڈگری کس شے دی ہے بندیاں چوں؟ پاگل دی۔ شاہ جی، پاگل سب توں لو ترین ڈگری ہے نا۔ کمزور ترین۔ شیخ صاحب، ایہہ پاگل پتہ کینوں آہندے نیں؟ شیعہ سنی دی گل نہیں۔ اوہ بندہ جس نوں نہ لباس دا پتہ ہووے، نہ جس دا ذہنی توازن ٹھیک ہووے، نہ کھان دا پتہ ہووے، نہ پین دا، نہ بہن دا پتہ ہووے، اوہنوں آہندے نیں پاگل دیوانہ۔ ہن میں شیعہ تے اک سوال کرن لگا، کیہڑا بندہ جیہڑا ختم قرآن دا ثواب حاصل نہ کرے، دہلیز علی دی خاک دی تاثیر وچ جیہڑا کم از کم پاگل ہے، اوہ جنت ویچن دا کاروبار کردا ہے؟ ہر بندہ بولے حیدری۔ ہاں۔ تے جس علی دے دیوانے جنتاں ویچن لگ جانے، سیانے کیا کاروبار کردے اس؟ ہیں؟ ایہہ یار۔ لو میں گلاں کردی کراں۔ میں نوکر ہاں۔ دہلیز علی دی خاک دی تاثیر ویکھ۔ ایتھے آ جائے سہی، جنہوں لوگ پاگل سمجھن نا، اوہ جنت ویچن دا کاروبار کردا۔ یا انج آکھاں، علی دے پاگل کدی نیت نال مٹی نوں ہتھ لا دین تے جنت دا محل بن جاندا۔ اوہ جیہڑی اک گل کہ نا، فلانا بندہ مٹی نوں ہتھ لاوے تے سونا بندا ہے، اوہ بہلول توں شروع ہوئی ہے، مٹی نوں ہتھ لاوے تے جنت دا محل بن جاندا ہے۔ لو میں بی بی فضہ دا قصیدہ پڑھاں۔ فضہ آکھدے کس نوں ہن؟ ماں زہرا جیسی، ماں پاک بتول جیسی ماں دی موجودگی وچ وی۔ لاہور والے، اگر میرا جملہ ضائع ہو گیا، میں سمجھنا رضا جھنگوی دا قصیدہ ضائع ہو گیا۔ قلم بیمار ہو کے تے ٹرسی، بارگاہ منظوری والی ہے، منظوری والے لوگ ہو، منظوری والے عزادار۔ میرا عزیز ہے، میرا پتر ہے، بادشاہ دا مداح خوان ہے، میرا بھائی ہے، بھائی اپنا ذاکر حسین صاحب اس دا پتر ہے، میرا منتظر بھتیجا ہے۔ اللہ دی قسم ہے، فضہ کس نوں آہدن، جملہ ضائع نہ کرنا۔ پاک زہرا جیسی ماں دی موجودگی وچ وی حسنین شریفین نیندر دے ویلے جس بی بی the جھولی دا انتظار کرن، اس معظمہ نوں فضہ آہدن۔ تہاڈی زندگی ہے۔ اس بابخت بی بی نوں اجے بھی پچھلے بندے نہیں بھلے۔ میریاں گلاں چ بندے نہ بھلن تے مینوں قصیدہ شروع کرن دا لطف آوندا ہی نہیں۔ کائنات دے رزق دا ضامن علی، اللہ دی مخلوق دے رزق دا ضامن علی۔ رائے صاحب، میرے پاسے ویکھنا، بعد وچ گل ہوسی ڈیرے والی۔ اللہ دی مخلوق دے رزق دا ضامن علی، سارا دن لنگر تقسیم کر کے شام نوں جداں گھر آندا، مقام فضہ ویکھنا، مقدر فضہ دا ویکھنا، وسعت فضہ دی ویکھنا۔ اللہ دی مخلوق دے رزق دا ضامن علی، شام نوں جداں گھر آندا تے فضہ بھین، مخلوق نوں لنگر میں دے آیا، میرے حصے دا لنگر توں دے۔ ایک باری باجماعت دوویں ہتھ بلند کر کے حیدری۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ ہاں۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ جیو۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ جیو۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ ہاں۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ جیو۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار۔ بہت بڑا مجمع ہے، بہت بڑا جلسہ ہے۔ پردے سمت نگاہ کرنا، عبادت دی تکمیل ہوسی۔ ہاں۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ ہاں، عباس سے پہلے کی وفادار ہے فضہ۔ جیو، تہاڈی زندگی آوے۔ نہیں، نہیں، کمزور نعریاں دا رضا جھنگوی عادی نہیں، پوری طاقت دے نال۔ حیدری! تہاڈی زندگی ہووے۔ ایہہ قصیدہ انج ہوندا ہے۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ جیو۔ سوچوں سے جو بالا ہے وہ معیار ہے فضہ۔ ہاں، عباس سے پہلے کی وفادار ہے فضہ۔ تہاڈی زندگی ہووے۔ میں اک لفظ استعمال کیتا ہے، علی عمران، توں وی شاعر ایں مالکاں دا، میرا پتر ہے، بہت بڑا شاعر ہے۔ منبر دی قسم ہے، شاعر گواہی دیسن، اک لفظ دا دو سطراں چ استعمال شاعری دی کمزوری، لیکن ایتھے ویکھنا کمزوری نہیں، مہارت ہے۔ لفظ میں استعمال کیتا بھائی جان، چلے، پہلی سطر چ وچالے، دوسری سطر چ وچالے، لیکن ویکھنا مطلب علیحدہ علیحدہ۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ لاہور والے توجہ کر لو، سارے بولیا جے۔ پہلا چلے، اے علی، الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ جس بی بی کے احکام فرشتوں پہ چلے ہیں۔ تہاڈی زندگی ہووے، کیہڑا بندہ جیہڑا بہہ رہا سی میرے سامنے۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ جس بی بی کے احکام فرشتوں پہ چلے ہیں۔ جس بی بی کے احکام فرشتوں پہ چلے ہیں۔ یہ تاج شاہان زمانے کے خزانے، اس بی بی کی نعلین کے تلووں کے تلے ہیں۔ باجماعت تیاری کرو۔ حیدری، میرا آیا ہو گیا، پوری توجہ، شعر سناونا ہے۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ جس بی بی کے احکام فرشتوں پہ چلے ہیں۔ یہ تاج شاہان زمانے کے خزانے، ہاں۔ اس بی بی کی نعلین، توجہ، تلووں کے تلے ہیں۔ بتلاؤں میں کیا کتنے نصیب اس کے بھلے ہیں، اس بی بی کی آغوش میں حسنین پلے ہیں۔ تہاڈی زندگی ہووے یار، ایہو حق ہے۔ انج قصیدہ ہوندا ای۔ جنہاں ہتھ بنھے ہن بلند کر کے حیدری۔ سدا جیو، آباد رہو، سدا جیو۔ میں بسم اللہ کر لواں جی، بھئی کجھ پھر سن، میں نہ کراں۔ اک واری اکٹھا حیدری۔ الفاظ میرے اس کی سلامی کو چلے ہیں۔ جس بی بی کے احکام فرشتوں پہ چلے ہیں۔ ہاں، یہ تاج شاہان زمانے کے خزانے، ہاں، اس بی بی کی نعلین کے تلووں کے تلے ہیں۔ بتلاؤں میں کیا کتنے نصیب اس کے بھلے ہیں، اس بی بی کی آغوش میں حسنین پلے ہیں۔ ہاں، مریم کے لیے صاحب دیدار ہے فضہ۔ مہربانی، مہربانی، بڑی منظوری ہے۔ باجماعت حیدری۔ زندگی ہووے۔ قصیدہ پسند ہے؟ شاباش۔ حیدری۔ دل کردا ہے، او جیہڑے بندے علم دے آسرا لے کے نہیں بیٹھے تے نہیں بولے، میں ویکھنا او وی بول لین، عبادت کر لین۔ پچھو رضا جانی وی نثر کرنی۔ نہ، نہ، تہاڈے ذہین لوکاں دے سامنے نثر دی لوڑ کیہڑی ہے؟ کیوں بابا جی، منظوری ہو گئی۔ پوری توجہ دا طالب آں۔ حیران ہے ادراک کہ یہ کیسی ہے عقیلہ۔ اللہ دی قسم ہے، دل چ دعا رکھ بہو، پوری ہو جاسی۔ توجہ دا طالب آں۔ حیران ہے ادراک کہ یہ کیسی ہے عقیلہ۔ حیران ہے ادراک کہ یہ کیسی ہے عقیلہ۔ یہ آل پیمبر کے گھرانے کی وکیلہ۔ اے جیہڑے بندے کھلوتے ہو ویلے ہیں، پوری تیاری کرنا۔ حیران ہے ادراک کہ یہ کیسی ہے عقیلہ۔ یہ آل پیمبر کے گھرانے کی وکیلہ۔ ہاں، اللہ کو ہے جیسے یقین آل نبی پر، کرتا ہے یقین اس پہ یوں عمران کا قبیلہ۔ قرآن کی طرح اس کا کردار سجیلہ، یہ فاطمہ زہرا کی زیارت کا وسیلہ۔ تہاڈی زندگی ہے بھائی، تہاڈی زندگی ہے۔ پوری طاقت نال جیہڑے علی دا لنگر کھاندے ہو۔ بسم اللہ کرنا۔ حیدری۔ اے یار، تہاڈی زندگی ہووے، میرا دل اے، اک شعر پڑھ کے تے تھوڑا آباد رہو۔ مالک تہانوں سلامت رکھن۔ قرآن کی طرح اس کا ہے کردار سجیلا، یہ فاطمہ زہرا کی زیارت کا وسیلہ۔ ہاں، سادات کی بے مثل مددگار ہے فضا۔ زندگی ہووے۔ مہربانی، مہربانی۔ حیدری۔ بس آخری شعر تے دعا۔ پچھو رضا جھنڈوی کیا آکھنا چاہنا ایں؟ ذاکر تے اینی لمی نثر کر دین، تو اپنے جلسے چ نثر کیوں نہیں کر رہا؟ نثر دی لوڑ کیہڑی اے؟ فضا کا کرے ذکر نہیں کام رضا کا۔ تسی تھکدے نہیں پئے؟ ہیں؟ اللہ دی قسم اے، قصیدہ لکھنا وی لاہور والے نوں آندا تے پڑھنا وی لاہوریاں نوں ہی آندا۔ انجے گل اے نا؟ فضا کا کرے ذکر نہیں کام رضا کا، فضا کا کرے ذکر نہیں کام رضا کا۔ قرآن نے پایا ہے شرف اس کی ثنا کا۔ میں مکان لگا، مکان لگا، تیاری کر لو۔ فضا کا کرے ذکر نہیں کام رضا کا۔ قرآن نے پایا ہے شرف اس کی ثنا کا۔ ہاں، یہ بنت پیمبر پہ عطیہ ہے خدا کا۔ ہاں، بن اس کے نہیں کھلتا وہ دروازہ حیا کا۔ حسنین کی جس دن سے یہ نگران بنی ہے، پھر حور ملائک کی حکمران بنی ہے۔ جی جیو، بسم اللہ۔ میں بیان کیتا پہلا وین۔ صرف چار سطراں، بس۔ میرے پتر دی مجلس اے۔ مالک اس دے بخت ہور بلند کرن۔ دھیاں والے بیٹھے ہو، منگو دعا۔ دھی شالا دشمن دی وی ڈکھی نہ ہوئے۔ اپنے گھر والی ہوئے۔ بھائی ذاکر حسین، جیڈی مرضی ڈکھی ہوئے، بسم اللہ کراں۔ پیو پچھے دھی کیویں پئی نبھدی ای؟ آہدی بابا جان، میں راضی ہاں، میں خوش ہاں۔ بھرا پچھے بھین کیویں پئی نبھدی ای؟ آہدی وزیر، بابے وی پچھیا اے، توں وی پیا پچھدا ایں، میں راضی ہاں، میں اپنے گھر ٹھیک ہاں۔ دھیاں والے جیہڑے بیٹھے ہو، اللہ دی قسم اے، ماواں تے دھیاں سہیلیاں ہوندیاں۔ جڈاں دھی دے سامنے ماں ہوئے، سارے ڈکھ ماں نوں ڈسیندی اے۔ پچھو رضا جھنڈوی ایہہ گل کیوں کیتی ای؟ 1.75 سال دے بعد علی دی علی دھی حسین بچا کے شام چوں ول آئی۔ سنسو سطر۔ میں بیان کیتا پہلا وین۔ ہویا وطن اتے تے گل لگ کے زینب ماں دے، تے میں عرب دے کل بازار ڈٹھے تیڈے پتر عباس دے۔ بسم اللہ۔ بین کر کے رو نا۔ جی کرو۔ بی بی آہدی 1 سال برابر اوئے اماں وال میڈے تے عطر محتاج ردا دے، تے رہیاں بولدی نال شرابی دے، او تائیوں روندا اے خون۔ بی بی آہدی اٹھ ڈیکھ میڈی نظر مک گئی اے۔ اماں میرے ڈیکھ میڈے وال چٹے ہو گئے۔ اماں میرے ڈیکھ میں بھراواں موئی ہول گئی ہاں۔ اماں۔ معطل مک گئی۔ ایک اعلان سماعت فرما لیں۔ 21 ستمبر بروز ہفتہ سالانہ شب بیداری پروگرام اسی امام بارگاہ ابوالفضل العباس میں ہر سال کی طرح اس سال بھی ہوگا، جس میں ملک پاکستان کے نامور ذاکرین علماء کرام خطاب فرمائیں گے۔ زیر اہتمام شیخ واصف علی حیدری صاحب کے، جو ہر سال ہوتا ہے۔ مومنین سے التماس ہے کہ ہر سال کی طرح اس سال بھی شرکت فرما کر ثواب دارین حاصل کیجیے گا۔ اب بلا تاخیر آپ کے سامنے مصور غم بحر المصائب علی عباس علوی صاحب اور ان کے بعد ملک الذاکرین بحر المصائب ذاکر اہل بیت ملک مختار حسین کھوکھر صاحب، مولانا رائے مزمل حسین صاحب بھی تشریف رکھتے ہیں، انشاءاللہ وہ بھی اپنے ٹائم پہ پڑھیں گے۔ اس کے علاوہ علامہ ناصر عباس صاحب آف ملتان، ذاکر اہل بیت لیاقت حسین سمدوانہ، وہ بھی تشریف رکھتے ہیں، انشاءاللہ وہ بھی اپنے وقت کے مطابق پڑھیں گے۔ اب آپ کے سامنے ذاکر اہل بیت ملک علی عباس علوی صاحب اپنے مخصوص انداز میں فضائل مصائب آل محمد بیان فرمائیں گے۔ فاتحہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الرحمن الرحیم۔ مالک یوم الدین۔ ایاک نعبد و ایاک نستعین۔ غیر المغضوب علیہم ولا الضالین۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد و آل محمد۔ جیہڑے بیٹھے ہو، صلوات بآواز بلند۔ کتھے اگے کرا دے؟ کتھے آ جا؟ اوتھے نہیں۔ صلوات سارے مل کے بآواز بلند۔